الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني فهما. قال الله جل شانه في القرآن المجيد من يبتغي غير الإسلام دينا فلن يقبل منه وهو في الآخرة من الخاسرين. وقال صلى الله تعالى عليه وسلم في حديث صحيح من رغب عن سنتي فليس مني. ہر قسم دی حمد و ثنا اللہ ذوالجلال والاکرام واسطے. درود و سلام امام اعظم قائد اعظم مرشد اعظم امام الحرمین امام الثقلین امام المذنبین رحمت للعالمین شافع روز جزا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات اقدس و اعلیٰ و بالا واسطے. زیوکار سامعین، آج 7 تاریخ ہے فروری دی. 14 تاریخ نو جدید زمانے اندر مغربی تہذیب اندر اور ایسے لوگ جڑے مغربی تہذیب دے دلدادہ نے گرویدہ نے
وہ لوگ 14 تاریخ نو فروری دی ایک دن مناندے نے جدا نام ہے ویلنٹائن ڈے۔ زیوکار ساتھیو، انسائکلوپیڈیا آف بریٹانیکا والے نے لکھے ہے، انہوں دے مطابق ایک دن عاشقاں دا دن ہے، اور پھر بک آف نالج انسائکلوپیڈیا انہیں اس دن دے حوالے نہ لکھے ہے کہ ایک محبوب لوگاں دا دن ہے۔ ایدی ابتدا تے شروعات 270 عیسوی دے اندر ہوئی، اور 14 تاریخ فروری دا مہینہ ایک بندے دا نام ہے، روم دا رہن والا ہے حضرات، انہوں رومی سینٹ ویلنٹائن کیا جاتا ہے۔ انہوں نہ گورنمنٹ نے آکھیا اپنا مذہب تبدیل کر لے، انہیں اپنا مذہب تبدیل نہیں کیتا، او دی پاداش اندر انہوں جیل پہ جیتا گیا، ایک قید دی اندر ہے تے جیلر دی بیٹی اتھی آندی ہے۔ حضرات یہ میں ساری تفصیل بیان کر رہے ہیں تاکہ تانوں سن پتہ تے لگے نا اسی اپنے سکول اندر، کالج اندر، اپنے معاشرے اندر کی کر رہے ہیں، کی کروا رہے ہیں، ساڈے بچے کدھر نو جا رہے ہیں۔ حضرات 14 تاریخ ہے، اے بندہ جڑا قید اندر ہے، اینو جیلر دی بیٹی نال محبت ہوندی ہے، انہاں دے سارے سلسلے چلدے نے، انہوں عدالت نے پھانسی دی سزا سنائی ہے۔ انہیں پھانسی تو پہلا لیٹر لکھیا، خط لکھیا اپنی محبوبہ، وہ دے اندر درج ہے کہ اے تیرے ویلنٹائن ولو، یعنی کہ اے خط ہے جیویں اسی لکھنے ہیں نا فرام فلاں فلاں، لکھے ہے درج کیتا ہے۔ حضرات اسے یاد اندر ہی نا اے عیسائیاں اس رسم کو ایجاد کیتا، اور یہ سارا سلسلہ چلتا رہا، یہ چلتا چلتا ساڈے معاشرے اندر بھی پہنچے ہیں۔ یہودی تے عیسائی انہوں نے نبی صلی اللہ علیہ وسلم نے ہمیشہ اپنا مخالف سمجھے، ساڈے مذہب دے نہیں، ساڈے طریقے تے نہیں، ساڈے اسلام دے دین دے اے مخالف لوگ ہیں۔ نبی صلی اللہ علیہ وسلم نے جا بجا خالف الیہود والنصارى، خالفو انہاں دی مخالفت کرو، انہاں دی مخالفت کرو، جا بجا نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا۔ زیوکار ساتھیو، بڑی سمپل جی بات ہے، جتھے میرے معاشرے اندر تربیت کا انتظام ہے، اتنے تربیت تے پھر اسلام دی ہونی چاہیے نا، اتنے طور اتوار طریقے سلیقے تے اسلام دے دسے جانے چاہیے نا، لیکن ایسا قطعاً نہیں ہوندا۔ اسلام دیاں چیزاں نہیں سکھائیاں جاندیاں، بلکہ لوگاں نو یہ سکھایا جا رہا ہے مغربی تہذیب، جدیدیت وال لگے جاؤ، ترقی یافتہ بن جاؤ، اور جو یہ لوگ کردے نے نا، جنہ دے ہاتھ اندر ٹیکنالوجی ہے وہی تسی کر دے جاؤ۔ حضرات بات ایتھے بس نہیں، یہ جڑا تہوار اور دن منایا جاندہ ہے نا، یقینی طور تے ایدہ نتیجہ الہاد ہے، حیا باختی ہے، فحاشی ہے، عریانی ہے، اور فاسد اعتقادات رواج پکڑ دینے، غلط عقائد لوگ اختیار کر دینے۔ حضرات اس تہوار دی بنیاد تے فسق و فجور دا راستہ بہت کھل جاندہ ہے، بے حیائی عریانی فحاشی نو فروغ ملدا ہے۔ ہوندا کی ہے حضرات، پھل پیش کیتا جاندہ ہے، تحریراں لکھیاں جاندی ہیں، قربت دے ذریعے بندے نے، جدو قربت دا ذریعہ بندا ہے تے نبی پاک نے تے فرمایا سی نا، جتھے عورتاں ہوں نا اوتھے تسی نہیں جانا۔ یہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حکم دیتا اپنے صحابہ نو۔ حضرات آقا علیہ السلام دا اے حکم ہے،
اور میری بیٹی، میری بہنا، میرا بھائی، میرا نوجوان، میری دوشیدہ نوجوان بہن جدو سکول کالج یونیورسٹی اندر جاندی ہے غیر محرم دے نال اختلاط ہوندا ہے اور اے مختلف تہواراں دے سامنے رکھ کے اسی دوسریاں دے قریب جانے ہاں جیڑے کہ اسلام نے ساڈے واسطے نا محرم قرار دیتے نے حضرات، او دا نتیجہ تے پھر فحاشی تے اڑیانی ہے نا۔ آئیے ذرا غور کیجئے اے دے بارے سانو اسلام چوکی رہنمائی مل دی ہے، اور میں کہاں گا اپنے جا کے بیٹیاں نو واضح الفاظ اندر سمجھاؤ جڑے باہر معاشرے اندر جاندے نے، کوئی کام کاج کردا ہے، کوئی جاب کردا ہے، کوئی نوکری کردا ہے، کوئی پڑھن لکھن جاندا ہے، او دا باہر آنا جانا ہے، انہوں ضرور سمجھاؤ۔ اور ہے بطور خاص غیر شادی شدہ نوجوان ہے انہوں یہ چیزاں دسنیاں بہت لازمی نے۔ حضرات، اسی ایک دوجے دی اصلاح نہیں نہ کران گے تے پھر اسی بہترین امت نہیں قرار سکدے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، لوکاں نو سمجھایا نیکی دی دعوت دو، اس گناہ تو لوگاں نو محفوظ رکھو۔ اللہ رب العزت نے قرآن مجید اندر حکم دیتا ہے، خیرکم کنتم خیر امہ اخرجت للناس تامرون بالمعروف وتنہون عن المنکر، کہ تسی بہترین امت جے کر دے کی ہو، تسی نیکی دا حکم دیندے ہو۔ بہتر ادوں میں انسان جدو نیکی دا حکم دے گا، نیکی دا حکم نہیں دے گا تے اے بہتر نہیں، نیکی دا حکم نہیں تے بہتر نہیں، برائی تو منع نہیں کر دے تے اسی بہتر لوگ نہیں۔ حضرات، آئیے غور کیجئے، میری دعا ہے اللہ اسی جو سنیے سنائی او دے عمل کرن دی توفیق نصیب فرمائی۔ آئیے ذرا غور کیجئے، دو جگہ دے پیر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم برا پیار نہ دود پڑھ لو نا، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اللہ ذوالجلال والاکرام نے آوازاں لگائی ہیں، اللہ فرماندے نے من یبتغی غیر الاسلام دینا فلن یقبل منہ وہو فی الآخرۃ من الخاسرین۔ اللہ فرماندے نے جڑا انسان اسلام تو علاوہ کسے دوجے طریقے نو اپنائے گا، اسلام نو چھڑ دے گا، اسلام دے طور طریقیاں نو چھوڑ دے گا، من یبتغ غیر الاسلام دینا، جڑا بندہ اسلام نو چھڑ کے، جڑا بندہ اسلام دے طور اتوار تے سنن نو چھوڑ کے دوجے کسے دین دے واسے چلا جائے گا، اللہ فرماندے نے قیامت دا دن ہوئے گا، فَلَن يُقْبَلَ مِنْهُ، او دے کولوں ہرگز قبول نہیں کیتا جائے گا، او دے کولوں ہرگز پوچھے ہی نہیں جائے گا۔ حضرات، اے لفظ فلن میں نہ جیڑا اے دا معنی ہوندا ہے ہرگز ناٹھی رب نے پھیر دیتی ہے، منفی رب نے اے گل قرار دیتی ہے، کائنات دے لوگو ان قریب میں دوے لاؤن والا ہے، انہاں کولو ہرگز او طریقہ نہیں قبول کیتا جائے گا۔ اسلام ہی واحد راستہ ہے جنہوں اللہ نے پسند کیتا ہے، جدا اللہ نے حکم دیتا ہے۔ آئیے ذرا غور کیجئے، نبی پاک علیہ السلام نے فرمایا ہے، یہود و نصارہ دی پیروی کرنے والے جیڑی امت او جا رہی ہے نا، اس امت دے پیچھے ساڈی امت لگنا والی، انہاں دے طریقیاں نو اپنانا والی۔ صحیح حدیث پاک اندر آندا ہے، سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ روایت بیان کردے نے، آندے نے آقا علیہ السلام نے فرمایا، میری امت بنی اسرائیل دی مماثلت اختیار کر لے گی، اے ایویں انہاں دے نال چلے گی جیویں جُتی دا پیر اکو جہا ہوندا ہے، دوویں پیر اکو جے ہوندے نے نا، جوڑا اکو ہی بنایا جاندا ہے، جس طرح ایک جُتی دوسری جُتی ورگی ہویا کر دیے۔ میری امت بھی بنی اسرائیل دے طریقیاں
نو ایویں اپنا لے گی۔ اے گل ذرا غور نال سن لے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اس حدیث پاک اندر ایک مثال نو بیان کیتا ہے۔ آقا فرماندے نے میرے صحابہ بنی اسرائیل دے اندروں اگر کسے بندے نے اپنی ماں نال بدکاری کیتی ہے تے میری قوم اندروں میری امت اندروں بھی ایویں دے شخص آ جان گے جڑے بنی اسرائیلیاں دے ایویں دے لوگاں وانگو اپنی ماں دے نال بدکاریاں کرن گے۔ سونیا ویلا آ گیا ہے اسی یورپ دی گل کرنے ہاں، مغرب دی گل کرنے ہاں، اسی انہاں لوگاں دی گل کرنے ہاں جنہاں نو اسلام دا کوئی پتہ کوئی نہیں، جنہاں نو دین اسلام دی کوئی خبر نہیں، جڑے حیا باختہ لوگ نے، فحاشی اندر ڈبے نے، جنہاں دے کول حیا تے شرم کوئی نہیں، اسی انہاں دے پیچھے لگ گئے ہاں۔ نبی پاک نے فرمایا سنا میری امت بنی اسرائیلیاں وانگو انہاں دے پیروکار بن جان گے۔ سونے اللہ دا قرآن کی کہندا ہے، فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، اے کائنات دے لوگو تواڈے واسطے اللہ تے رسول دی زندگی اندر اسوائے، کھانا کھانا جویں محبوب نے کھادا ہے ایویں زندگی گزارنا جویں محبوب نے گزاری ہے، ایویں سفر کرنا جویں محبوب نے کیتا ہے۔ تیرے واسطے نمونہ رسول پاک دی ذات ہے، تو کہنا میں فلاں مفکر دی گل پڑھی ہے، تو کہنا میں فلاں یورپ دی گلی اندر اے طور طریقہ دیکھیا ہے، تو کہنا میں مغرب دے لوگاں نو انج کر دیاں ویکھیا ہے تے میں انج کر کے دکھاواں گا۔ نہ سویا دن قیامت دا ہوئے گا تیرے عمل تے ٹھپا لگ جائے گا، فلئی قبل منہ تیرے کلو عمل قبول ہی نہیں کیتا جائے گا۔ حضرات گل ذرا غور نال سنیا جے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے آندے نے میرے محبوب نے فرمایا لا تشبہوا بالیہود والنصارى، اے یہودیاں تے عیسائیاں دا تسی طور طریقہ نہ اپناؤ۔ حدیث پاک اندر آندا ہے نبی پاک نے فرمایا من تشبہ بقوم فہو منہم، جیڑا بندہ جیڑی قوم دی مماثلت اختیار کرے گا، جیڑا بندہ جیڑی قوم وانگو بننا چاہے گا، قیامت دا دن ہوئے گا انہوں اسے قوم اندروں اٹھایا جائے گا۔ سونیا تو تے دعاواں منگیا کر لا، مولا صحابہ دی جماعت دا ساتھ دے دے، انہاں دے نال محبت دا اظہار کریا کر۔ نبی پاک نے اے فرما دیتا ہے قیامت نو بندہ او دے نال اٹھے گا جدی مماثلت اختیار کردا ہوئے گا، جدی موافق دے نال جدے وگری زندگی گزاردا ہوئے گا، جدے وگرے طور طریقے اپناندا ہوئے گا، قیامت والے دن آقا فرماندے نے او دے نال ہی اٹھایا جائے گا۔ آدرا ویکھ لے نبی پاک نے فرمایا وَجُعِلَ الذِّلَّةُ وَالصَّغَارُ عَلَىٰ مَنْ خَالَفَ أَمْرِي، اللہ رب العزت نے اس بندے دے ذلت مقدر کر دیتی ہے، ذلت او دے مقدر اندر لکھ دیتی ہے، رسوائی او دے مقدر اندر لکھ دیتی ہے۔ جیڑا بندہ میرے حکم دی مخالفت کردا ہے، جیڑا بندہ میرے حکم نو نہیں مندا، آقا علیہ الصلوۃ والسلام نے گارنٹیاں دتیاں نے اے بندے تے ہمیشہ ذلت تے رسوائی آ کے ہی رہ گی۔ طریقہ نبی پاک دا، سلیقہ نبی پاک دا، طور اتوار زندگی گزارن دے طریقے نبی پاک دے، جن نے مخالفت کی تھی جُعِلَ الذِّلَّةُ وَالصِّغَارُ عَلَىٰ مَنْ خَالَفَ أَمْرِي، جڑے بندے نے میرے حکم دی مخالفت کیتی ہے، جڑے بندے نے میرے کام دی مخالفت کیتی ہے، اس بندے واسطے ذلت مقدر ہے، جن مرضی پاپڑ بیل لے۔ اور اے نبی پاک نے کہہ دیتا ہے نا ذلت مقدر آئے گی۔ حضرات اسی بڑے مالو دولت کٹھے کر لئیے،
اسی بڑیاں چلاکیاں کر لئیے، ذلت مقدر اندر ہے، اے مقدر اندر ہے۔ ہن ویکھو نا، ساڈی معیشت بڑی نیچے چلی گئی ہے، اسی ویسے اخبار تے اعلان کر دئیے، اسی ویسے ٹی وی والے نوں کہہ دئیے لے بھئی ہن تسی یہ خبر چلا دیو اس سال 4% مہنگائی تھلے آئی ہے، تے جننے مرضی کہندے رہو آئی تے ہے کوئی نہیں، جنہ مرضی کہندے رہو، یہ ذلت مقدر ہے۔ تسی کروڑاں لا کے جاندے ہو پھر تانوں اپنے ملک وڑن دیندے نے، تے انہاں واسطے تہاں ویزا فری کیتا ہے، بس جہاز دی ٹکٹ ہی لا کے ہونی ہے، ویزا ہی فری ہے سارے واسطے، پاکستان دا سارے واسطے ویزا فری۔ ایک ذلت ہے نا، وہ اگلے لاگ نہیں لگن دیں، تو آڈا وزیر اعظم چلا جائے سیکیورٹی دے نام تے انہاں دے کپڑے بھی لا لیندے نے۔ حضرات، یہ ذلت مقدر ہے جدو اسی ایسے لوگاں دے طریقے نو اپناواں گے جڑے لوگ اسلام والے نہیں، جڑے لوگ مذہب والے نہیں، اسی اگر انہاں دے طریقے نو اپناواں گے ذلت مقدر ہے۔ نبی پاک نے فرمایا ویلنٹائن عیسائی آدمی ساڈا نوجوان اپنے کالج یونیورسٹی اندر جائے تے او 14 فروری والے دن ویلنٹائن ڈے دے نام تے حیا باختی انہاں دے حیا تے شرم دا جنازہ نکل جائے، اسی کس گلوں مسلمان لے گئے؟ آئیے ذرا غور کیجئے۔ دو جگہ دے پیر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا نبی پاک علیہ السلام دی سنت نو اپنا لے، اسے سنت دے نال ہی برکتاں نہیں، اسے سنت دے نال ہی کامیابیاں نہیں۔ سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا، مدنی دی پیروی کر راضی خدا ملے گا، سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا۔ 1.25 لاکھ نبی خدا دے ود ود کے شان والے، 1.25 لاکھ نبی خدا دے ود ود کے شان والے، اقصا دے وچ ملن گے 17 بنان والے، پر مدنی براق والا تینوں اگے کھڑا ملے گا، سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا۔ حضرات آئیے ذرا گل غور نہ سنیے، نبی پاک علیہ السلام دی زندگی نو اپنانا والا ایویں جے کائنات دے لوگوں جویں اس بندے نو پتہ ہے میں قیامت دن نبی پاک دے سامنے بھی جانا ہے، اللہ ذوالجلال والاکرام نو جا کے منہ نہیں وکھانا ہے، تائیں تے اللہ ذوالجلال نے فرمایا ہے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر۔ کائنات دے لوگو اے اسوہ اس انسان واسطے وے جڑا بندہ اللہ نال ملاقات دی امید رکھدا ہے، جڑا بندہ قیامت دے دن رب دے نال ملاقات دی امید رکھدا ہے، وہی سنت نو اپناوندا ہے، وہی بندہ نبی پاک علیہ السلام دی زندگی تے عمل کردا ہے۔ آئیے ذرا گل غور نہ سنیے، سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے آندیاں نے ان النبی صلی اللہ علیہ وسلم، بے شک نبی پاک علیہ السلام نے قال فی مرضہ الذی توفی، نبی پاک نے اس مرض اندر فرمایا جڑے مرض اندر نبی پاک علیہ السلام دنیا تو چلے گئے،
آقا علیہ الصلوۃ والسلام نے کی فرمایا ماتا فیہ او دے اندر جدو دنیا تو گئے لینا تے آقا نے کی فرمایا لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا مسجدات بھی الفاظ نے کائنات دے لوگوں آقا فرماندے نے اللہ یہود و نصارہ تے لعنت کرے انہاں لوگاں نے کی کیتا ہے انہاں دے انبیاء جدو دنیا تو چلے گئے انہاں اپنے انبیاء دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا قبراں تے سجدے کرن لگ گئے اے اللہ میں تیرے کولوں دعا کرنا وا کہ اے اللہ میری قبر نو سجدہ گاہ نہ بنائی نبی پاک نے دعاواں کیتیاں نے حضرات یہود و نصارہ ایسی قوم ہے یہود و نصارہ دا ایک ایک فرد ایسا فرد ہے یہ ایسے بندے نے دنیا دے اندر جنہ دے بارے نبی پاک نے لعنت فرمائی ہے اور اے دعا کیتی اللہ تو ہی لعنت کر دے انہاں لوگاں تے حضرات یہود و نصارہ جنہاں نو اسی اپنام دی کوشش کرنے آں جنہاں دے طور طریقے اسی اپنام دی کوشش کرنے آں نبی پاک نے انہاں واسطے اللہ دی لعنت دیاں یہ باتاں دسیاں نے آئیے ذرا گل غور سنیے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جے اے کائنات دے لوگ اے دنیا والیو صوموا یوم عاشوراء خالفوا فیہ الیہود والنصارى نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے صحابہ یوم عاشوراء دا روزہ رکھیا کرو یوم عاشوراء دا روزہ رکھو تے یہودیاں دی مخالفت کرو آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے یہودی تسویں دا روزہ رکھن والے اے یہودی اپنے نبی دی نجات دا روزہ رکھن والے آقا نے فرمایا تسی یہودیاں دی مخالفت کرنی ہے جڑے یہودی 10ویں دا روزہ رکھ دے نے تسی انج کریا کرو نا 9ویں دا روزہ رکھ لیا کرو یا 11ویں دا روزہ رکھ لیا کرو حضرات دی تصریح صحیح مسلم اندر موجود ہے نبی پاک نے فرمایا اگر میں زندہ رہا نا لا صومن التاسع میں 9ویں دا روزہ رکھاں گا پتہ اے چل دے دعا حدیثاں تو اے یہودی 10ویں دا روزہ رکھ دینے آقا نے اپنی امت نو یہودیاں دی مخالفت سکھائی ہے یہودیاں دے اپوزٹ چلنا ہے یہ جدن نو جا رہے نے انہاں دے مخالف سمت اندر چلنا ہے انہاں دے مخالف ہی نکلنا ہے آقا نے 9ویں دا روزہ دسیا ہے یا علماء دے نزدیک 11ویں دا روزہ ہے حضرات ایسا کام جیڑا کام کرنا بھی نے کیے آقا نے فرمایا اگر یہودی کر دینے اسی انہاں دے مخالف ہی کام کران گے آقا نیکی دا کام انہاں دے نال رل کے کرن واسطے تیار نہیں تے سونیا جیڑی چیز سانو حیا تو دور لے کے جاندی ہے اے ویلنٹائن ڈے والے دن نبی پاک سانو حیا پاکتی دا کیویں درس دے سکدے نے سونیا بے شرمی دا نبی پاک سانو کیویں درس دے سکدے نے اجازتاں نہیں مل سکدیاں اجازتاں قطعاً نہیں مل سکدیاں قطعاً کوئی اجازت نہیں ویلنٹائن ڈے دے نام تے اگر بے شرمی دے سیلاب آ جان تے سانو پتہ نہ چلے حضرات اے نہ گل سیانے کہندے نے ماں نو اپنی دھی دا پتہ ہے اے کی کردی پھر باپ نو اپنے بیٹے دا پتہ ہے کی جدو سارا کوئی سانو پتہ ہے تے اسی انہاں نو اینی ڈھل کیوں دے دینے ہاں کہ گناہ دے کام کر لین اے ایسے کام کر لین جڑے انہاں نو اسلامی معاشرے تو دور لے جان اے بے شرم ہو جان بے حیا ہو جان حضرات اسی قطعاً اجازت نہیں دے سکتے اسلام نے اجازت دیندا آئیے غور کیجئے دو جگہ دے پیر محمد رسول اللہ
सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम में जगह जगह यहूदियां ते ईसाइयां दी मुखालफत सिखाई गए। आका फरमांदे ने लैसा मिन्ना मन तशब्बह बिगैरिना ला तशब्बहु बिल यहूदी वला बिन नसारा। ऐ मेरे सहाबा जेड़ा बंदा साडे तो इलावा किसी होर दा तरीका अपनाएगा लैसा मिन्ना ओदा साडे नाल कोई तल्लक नहीं है, वो साडे विचों नहीं, साडी जमात विचों नहीं। आका फरमांदे ने ला तशब्बहु बिल यहूदी वला बिन नसारा। यहूदियां दे वांगू ना बन जाया जे, जेड़े काम यहूदी करदे ने ओ ना करया जे, जेड़े काम नसारा करदे ने ईसाई करदे ने ओ ना करया जे। आका अलैहिस्सलातु वस्सलाम ने फिर एक गल दी सानू मिसाल दी है। आका फरमांदे ने फइन्ना तस्लीम अल यहूदी बिल असाबी। ऐ जेड़े यहूदी होया करदे ने ना ये अपनी उंगलियां दे नाल सलाम करदे ने। ते नबी पाक ने फरमाया व इन्ना तस्लीम अन नसारा बिल अकुफी। ऐ जेड़े ईसाई ने ना ये अपनी हथेली दे नाल सलाम करदे ने। आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ना तुसी उंगलियां नाल सलाम करना है, ना तुसी हथेली नाल सलाम करना है। ऐ साडे अंदरों कई लोग जांदे इंज करके हाथ चुक छड़ दे ना ना सोने जायज कोई नहीं। तेरे करीब आ गया अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू कहना ते कहने वाला जवाब देने वाला भी जवाब दे। सोने नबी पाक ने फरमाया है जदों दो मुसलमान मिलदे ने जदों मुसाफा करदे ने इन्हां दोवां दे हाथ जुदा होण तो पहला इन्हां दे गुनाह माफ कर दिते जांदे ने। साडे अंदर ते ए नियत ही नहीं ना मैं सलाम गुनाह माफ करवाण वास्ते लै रहा हां। साडे अंदर ते ए नेकी दा जज्बा ही नहीं उठदा। असीं ओनू सलाम करना जिहदे कोलों कर्जा लैना है, असीं ओहदे नाल सलाम करना जिहदे कोलों पैसे लैने ने, असीं ओहदे नाल सलाम करना जिहदे नाल कारोबार करना है, असीं ओहदे नाल सलाम करना जिहदे कोलों सानू कोई गरज है। हज़रत सलाम नबी पाक ने सिखाया ते जेड़े हत्थां ते हथेलियां दे नाल सलाम करदे ने आका ने मना कर दिता यहूद नसारा इंज करदे ने ते ऐ मेरे साहबा तुसीं ना इंज करया जे। आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ऐ मेरे साहबा यहूदी जेड़े ने ना कदी भी अपनी जुत्ती अंदर नमाज नहीं पढ़दे ते तुसीं अपनी कदी कदी जुत्ती अंदर भी पढ़ लिया करो, अपने मौजे अंदर भी पढ़ लिया करो। मसला जुत्ती अंदर नमाज मुस्तहब है, मौजे अंदर जराबा अंदर नमाज मुस्तहब है। यहूदी नबी पाक ने फरमाया एक कदी मौजे ते जुत्ती अंदर नमाज नहीं पढ़नगे ते आपने की फरमाया मुखालफत। सलाम लेना किसी का हाल पूछना मैं दसो कितनी बड़ी नेकी है, बहुत बड़ी नेकी। इस नेकी का भी नबी पाक ने फरमाया जिवें यहूदी करदे ने तुसीं एवें नेकी नहीं करनी, मैं तुहानूं तरीका दसना वो तुसीं इंज करना। ला तहतकिरन्ना मिनल मारूफि शैया वलो अन तलका अखाका बिवजहिन तलिक। ऐ मेरे मुसलमान उम्मत, ऐ मेरे सहाबा किसे नेकी नूं हकीर ना जानो, यहां तक के सिर्फ किसे दे नाल मुआनका करना ही क्यों ना होए कि तू अपने किसे मुसलमान भाई नाल सीने का सीना ला के मिले, जफ्फी पा के मिले, मुआनका करे, इस नेकी नूं भी हकीर ना समझो। नेकी है ना तुसी मुलाकात की थी, नबी पाक ने यहूदियां वगरी नेकी भी पसंद नहीं की थी। आका ने हमेशा सानू की सिखाया है यहूदो नसारा की मुखालफत करनी ते असीं भज भज के जाने ओ लाला जो ना करना है वही असां करना है। ते जेड़ा बच्चा साडे कोलों ना यूनिवर्सिटी चला जाए ना, एमफिल च दाखला मिल जाए, पीएचडी दाखला मिल जाए, एमएस करन लग जाए, एमएससी करन लग जाए, बीएस करन लग जाए, ਉਹਦੀ ਹਵਾਈ ਵਿਗੜ ਜਾਂਦੀ ਏ। ਉਹ ਆਂਦਾ मैं जदीद दौर अंदर आ गया,
میں نوے نوے مفکرین نو پڑھ رہا، میں بڑے بڑے شاعراں نو پڑھ رہا، میرے اندر تے ویکھو تخیل دی آفرینی آ گئی ہے، میرے اندر تصورات دی فراوانی آ گئی ہے، اپنے دماغ اندر پتہ نہیں کتنے اٹھتا پھردا ہے۔ حضرات جڑے مفکرین نو پڑھ کے اسی کہنے نا میرے خیالات اندر بڑی فراوانی آ گئی ہے، میں خیالات دا بڑا وسیع ہو گیا، انہاں دی تے مخالفت نبی پاک نے سکھائی۔ چنگی گل لے لو، شیطان کولوں بھی مل جائے نا تو چنگی گل شیطان دے گیا نا، ایت الکرسی پڑھ کے سویا کر تیری چوری نہیں ہوئے گی، شیطان دس گیا نا۔ حضرات سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، حضرات چنگی گل مل جے لے لو، طور طریقے مخالفت نبی پاک نے نہ لوگاں دی سکھائی ہے کرو، اے کرنی پے گی، سنت ہے تاں ہی سانو مزہ آئے گا۔ مسنون زندگی، اور میری گل یاد رکھیا جے، ہمیشہ مسنون زندگی گزارو، اے دے اندر ہی خیر ہے، اے دے اندر ہی برکت ہے۔ جڑے بندے روپیہ پیسہ آ جان دے بعد، جڑے بندے سٹیٹس عہدہ مل جان تو بعد مسنون زندگی نو چھوڑ دیندے نے، اللہ دی قسمیں وہ بندے ذلیل و رسوا ہو کے رہ جاندے نے۔ مسنون زندگی، پیشاب انسان 4-5 واری روزانہ ضرور جاندا ہے، واش روم باتھ روم ضرور جاندا ہے، نبی پاک جیویں گئے نے جیویں سکھایا اوویں جاؤ، دعا پڑھ کے باہر نکلو، کھانا کھا رہے ہو دعا پڑھو، شروع اندر بسم اللہ الرحمن الرحیم، بھول گئے ہو بسم اللہ اولہ و آخرہ یا بسم اللہ فی اولہ و آخرہ، اینڈ تے دعا پڑھو، دودھ پیتا جے دعا پڑھو، اللہ تعالیٰ نے نئی گھڑی دیتی ہے دعا پڑھو، سفر تے چلے ہو دعا پڑھو، رب نے اولاد دیتی ہے دعا پڑھو، اللہ تعالیٰ نے بیٹے دی شادی کیتی، دوست احباب دی ہوئی، انہوں دعا دو، مبارک دو۔ ایک کتنی مسنون زندگی ہے، قسم خدا دی کدی اپنے نال نہ مخلص ہو کے یہ عہد کر لو اسی مسنون زندگی گزارنی ہے۔ مسنون زندگی دے اندر اتنی خیر ہے، انسان بڑی آفات تو بچ جاندا ہے۔ اسی مسنون زندگی چھوڑ دیتی ہے، وڈا ہے تے وہ کوئی دعا نہیں پڑھدا، چھوٹا ہے تے وہ کوئی دعا نہیں پڑھدا۔ اور میں نہ کئی تجربہ کیتا ہے، میں کئی بندیاں نو ویکھیا ہے وہ مسنون زندگی پتہ کیوں نہیں گزار دے، جھکدے ہی رہندے یا میں دعا پڑھاں گا، میں چیز ہاتھ پھڑیا موبائل ڈگ پیا بسم اللہ تے کڈ نہ اپنے منہ چوں۔ او فرعون دی لونڈی مشاطہ جی دا نام ہے، فرعون دی بیوی نو نا کنگھی کر دی پئی ہے تو ہاتھ چو کنگھی ڈگ پئی، اج تک انہیں ظاہر نہیں ہون دیتا کہ میں مسلمان ہاں، میں وقت دے نبی دی پیروی کرنا لی ہاں۔ حضرات انہیں اج تک ظاہر نہیں ہون دیتا، او مشاطہ کنگھی کر دی پئی ہے، ہاتھ چو کنگھی ڈگی نہ تے فوراً دی زبان چو نکل آیا بسم اللہ۔ فرعون دی بیوی نو پتہ لگ گیا، اس بیچارے دی تقدیر ہے نا، اللہ تعالیٰ نے یہ چیزاں رکھی ہیں، انہوں پتہ لگ گیا بیچاری نو اپنی جان ہتھوں دینی پئی۔ حضرات اللہ دے نام تے جان دیتی ہے، اے مسنون زندگی ہے نا، اللہ دا نام لو، خوشی ملی اللہ دا نام لو۔ حضرات اللہ دا شکر ادا کرو، حدیث پاک اندر آندا سب تو بہترین شکر دا جملہ الحمدللہ ہے۔ اسی اینا جھک دے رہنے اپنے بچیاں دے سامنے، اپنے دوست احباب کے سامنے، صرف ساڈا جھک ہے، یہ جھاکا لا لو، اس جھاکے تو اگے جنتاں جے۔ اے جڑی ہچکچاہٹ ہے، اس ہچکچاہٹ دے پردے دے پیچھے جنت ہے، تے جے اسی اپنی ہچکچاہٹ نہ اتاری تے اس پردے دے پیچھے جہنم ہے۔ مسنون زندگی دے اندر ہی فائدہ ہے، نہ کسے نال ضد کرو، تو کہنا ہے تو میں داڑھی رکھنی کوئی نہیں، تو جنہ مرضی ٹیل لا لا، یہ اندر اسلام پہ ہے، اور نہ سونے کدو یہ اندر اسلام ہے، لیکن سنت ہے ہی نا، پیار تے کرنا نبی پاک دی سنت نال، کسے زیادتی کر دی معاف تے کر کے ویکھنا، نبی پاک نے بڑیاں معافیاں دے اعلان کیتے۔ مسنون زندگی اندر خیر ہے، ہاں کوئی ایسی زیادتی ہوندی ہے جڑی قابل معافی نہیں ہوندی، کئی ایسا زیادتیاں جڑیاں قابل معافی نہیں۔ حضرات انسان چھوٹے دل دا مالک، نبی پاک دے دل وغیرہ دل تے نہ ساڈے ہو سکدے، آپ نے تے اپنی بیٹی دے قاتل نو بھی معاف کر دیتا، سیدنا حمزہ دے قاتل نو بھی معاف کر دیتا۔
حضرات نبی پاک نے بڑیاں نو معاف کر دیتا، وہ تے ہے ہی بڑے دریا دل لوگ سن نا. اسی تے ایسے کوئی غلطی ہو جاندی ہے، ایسی کسی کو زیادتی ہو گئی جڑی معاف نہیں ہو سکتی. ہاں لیکن زیادہ تر معافیاں دے اعلان کریا کرو. مسنون زندگی اندر خیر ہے. آئیے ذرا غور کیجئے. دو جگہ دے پیر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا جے سیدنا عبادہ بن صامت رضی اللہ تعالیٰ نو روایت بیان کر دینے آندے نے نبی پاک نے فرمایا ازمن لی ستن من انفسکم ازمن لکم الجنہ ازمن لکم الجنہ. آقا فرماندے نے اپنے نفس دے اندر اپنے جسم تو 6 چیزاں دی مینوں ضمانت دے دو، میں محمد تانوں جنت دیاں گارنٹیاں دے چھڈنا. سونیا او 6 چیزاں کیڑیاں نے؟ نبی پاک علیہ السلام نے فرمایا اوے جدوں تسی بولو تے سچ بولیا کرو. آقا فرماندے نے واوفوا اذا وعدتم جدوں تسی وعدہ کرو تے وعدے نوں پورا کریا کرو. 2 چیزاں آقا فرماندے نے جدوں تہاڈے کول کوئی امانت رکھی جائے امانت دے اندر خیانت نہ کریا کرو بلکہ امانت نوں پوریاں ادا کر دیا کرو. آقا نے 4تھے نمبر تے فرمایا آقا فرماندے نے واحفظوا فروجکم اپنی شرمگاواں دی حفاظت کریا کرو. اپنی شرمگاواں دی حفاظت ایک حدیث پاک اندر آندا ہے جیڑے بندے نے مینوں 2 چیزاں دی گارنٹی دے چھڈی ایک زبان دی تے 2 لبیاں دے درمیان جڑی جگہ ہے شرمگاہ آقا فرماندے نے 2 چیزاں دی گارنٹی دینا والا میرے کول جنت دیاں گارنٹیاں لے لے. حضرات ویکھ ساڈی یونیورسٹی اندر ساڈے کالجز دے اندر ساڈیاں درسگاہاں دے اندر نوجوان لڑکیاں تے نوجوان لڑکے ہے مسلمان نے تے ویلنٹائن ڈے مناندے پھر دے 14 فروری دا دن نے حیا باختی دا دن نے بے شرمی تے بے حیائی دا دن نے فسق و فجور دا دن نے اسلام تو دوری دا دن نے اسلام دے مخالفاں دے طریقے اپنان دا دن نے. آقا فرماندے نے میں محمد نو اپنیاں اے شرمگاواں دی حفاظت دی گارنٹی دے دواں لیکن میرے نوجوان کول کوئی گارنٹی نہیں میری نوجوان عورت کول کوئی گارنٹی نہیں. سونیا اسی بھی یونیورسٹیاں چوں پڑھ کے آئے یا جڑے پڑھ کے گئے نے انہاں کولوں پوچھ لو اے یونیورسٹیاں دے ٹائلٹ اندر کی ہوندا ہے یونیورسٹیاں دے ایسے کر کے کمرے اندر کی ہوندا ہے. نبی پاک علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے جتھے عورتاں ہوں اوتھے نہ جایا کرو تے شیطان بھی ہوندا ہے. نبی پاک علیہ السلام نے تے میں حدیث پڑھی ہے ایتھوں تک منع کر دیتا ہے رات دا سفر اکیلا نہ کرو رات دا سفر 2 جنے نہ کرو کلے دے نال بھی شیطان ہے 2 دے نال بھی شیطان ہے. آقا علیہ السلام نے فرمایا تسی 3 جنے جدو بن جاؤ گے 3 بندیاں دی جماعت بن جاندی ہے. رات دا سفر 3 تو گھٹ بندے نہ کریا کر. آقا علیہ السلام نے تے اپنی امت نو اینا پروٹیکٹ کیتا ہے. آقا کیویں بے شرمی اندر اپنی امت نو ویکھ سکدے نے. اے نوجوان عورتاں اے نوجوان لڑکیاں دوشیزہ حضرات نوجوان لڑکے یونیورسٹی اندر کلے نے تے 14 فروری دا ویلنٹائن ڈے منایا جا رہا ہے. حضرات تیرے بازاراں اندروں پھول نہیں لبدے انہاں دناں اندر حضرات انہاں دناں اندر تحریراں لکھیاں جاندیاں پھول پیش کیتے جاندے تے سارا تبادلہ نوجوان طبقہ کردا ہے. ادھر نبی پاک نے کی فرمایا واحفظوا فروجکم
फरौजकुम, गारंटी मैनू अपनी शर्म गावां दी दो ते मैं गारंटी तुहानू जन्नत दी दे छड़ना वा। आका ने फरमाया वगज़्ज़ू अबसारकुम, अपनिया नजरां नू झुका लो। जेड़ा बंदा नजर झुकान दी गारंटी मैनू देगा, मैं मुहम्मद नू जन्नत दी गारंटी दवांगा। वगुज़्ज़ू अबसारकुम, अपनिया नजरां झुकाओ, ए हुक्म है। वगुज़्ज़ू, ए हुक्म हुक्म हुक्मिया फिक्रा। हजरात नबी अलैहिस्सलातु वस्सलाम आर्डर दे रहे ने अपनी नजर झुका लो। ते मैं तेन लगा गल दसन, सैयदना फजल बिन अब्बास रज़ी अल्लाह तआला बड़े खूबरू नौजवान ते यौमुन नहर है, हज दे दिना अंदर ना यौमुन नहर कुर्बानी दा देने ते सैयदना अब्दुल्ला बिन अब्बास बयान करते पे ने, आंदे ने फजल बिन अब्बास नबी पाक दे ऊंटनी दे पिछे सवारी दे पिछे बैठे हुए ने ते एक कबीला है खैसम, उस कबीले दी औरत आई है मसला पूछना वास्ते नबी पाक दे कोलों। और नबी पाक नाल महवे गुफ्तगू है ते जनाबे फजल बिन अब्बास नौजवान ने ना ते उस औरत नूं देखन लग पे ने। इस हदीस दे कॉन्टेक्स्ट तो सानू पता चलदा है, सियाको शबाक तो पता चलदा है कि यह गल ना पर्दा नाज़िल होने तो पहले दी है। हजरात नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने ना जदों वेख्या ना फजल औरत नूं देखदा पिया है, आपने अपना हाथ पीछे किया सवारी दे ते पिछे हाथ करके ना फजल बिन अब्बास का चेहरा फड़ के ते चेहरा पर मोड़ दिता है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने आप दे जमाने के अंदर गली मदीने दी है ते उस गली अंदर ना मर्दो जन दा इख्तिलात होया, मर्द ते औरत एक बाजार अंदर कट्ठे हो गए। आका अलैहिस्सलातु वस्सलाम ने उत्थे ऐलान कर दिता है औरतों साइड ते हो जाओ, तुसी रस्ते दे दरमियान च ना चलिया करो, तुहाडा रस्ता रस्ता दा दरमियान नहीं बल्कि साइड ते है। सहाबी बयान करते हैं जदों नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हुक्म दिता है, असी मदीने दियां औरतां नूं वेख्या करदे, मदीने दियां औरतां एवें रस्ते दे साइड ते चलिया करदियां कि उन्हां दे कपड़े उन्हां दे बुरके दीवारां दे नाल चिमट जाया करदे, अड़ जाया करदे। ते साडे बाजार चों लंघदी बीबी कहंदी है भा तैनूं नजर नहीं आउंदा, परा हो कटोरा। उस बीबी नूं पता होए ना ते कदी भी यह जुमला सरे बाजार ना आखे। ते असी ये चीज़ां, मैं मसनून जिंदगी का तज़किरा कर रहा सा ना, असी मसनून जिंदगी गुजारीए ते कसम खुदा दी साडा मुआशरा बाहया हो जाए। असी ते अपनिया नौजवान औरतां बेटियां नूं असी ते बेहयाई बेशर्मी सिखा के घल्ले आ, लै सौरे चलिए पन्नी पावे जाके, ये जेड़ा तेरा खामद है ना इन्हों तारे विखा दे, ते जेड़ी सस सौरा इन्हों ते खातर अंदर ही नहीं होना, यदि तो गल सुननी कोई नहीं, ते जे भी तेरे को गल करे ना सानू दसी असीं इहदा इलाज कर लांगे। ये मसनून जिंदगी जे ते जाके अदालतां च वेखो खुले दे कितने केस ने। जदों जहालत डेरा डाल ले ना, मसनून जिंदगी ना होए ते बेचारे बंदे जेड़े ने ना ये अपनी औलाद दे अदालत दे इधरों खर्चे ही देन जोगे रह जाते हैं। शर्म हया खत्म हो जाए। ते नबी पाक ने फरमाया जे इज़ा लम तस्तही फस्न मा शैतान, जदों हया बाकी ना रहे ते फिर ए बंदा जो मर्जी करदा फिरे, ए जो मर्जी करदा जाएगा। एक कदी से पाक अंदर आउंदा है इज़ाफा तकल हयाऊ फफल मा शैता, ओए बंदेया जदों तेरे अंदरों हया शर्म मुक जाए, जदों तेरे अंदर कोई लिहाज बाकी ना रहे ना, फिर तू जो मर्जी कर जा, ते
तेरी कोई तवक्को नहीं कि तू कोई चंगा कम करेगा। तेरे अंदर हया बाकी कोई नहीं, तेरे अंदर शर्म बाकी कोई नहीं। मैं मोहब्बत दा पैगाम दवांगा, अपनी नौजवान लड़की नू जाके समझा, हया अंदर ही जिंदगी है। बाहया औरतों नू अल्लाह ताला पसंद करदा है। अपने नौजवान लड़के नू जाके समझा, ओए नौजवाना तेनू नबी पाक ने हुक्म दिता है, अपनी नजरां झुका के चलिया कर। मैनू याद आया कारी अब्दुल मतीन असगर रहमतुल्लाहि ताला अलैह सानू एक बारी दरस देंदे पे ना ते सानू सारे तालिब इल्मां नू समझांदे पे ने ते अपना एक वाकया दसदे ने। आंदे ने मैं टेउटे अंदर बह गया वां ते मेरे कोल एक रमाल है। हजरात कहंदे की ने, मेरे सामने कैसी औरत आके बह गई है जिदे कपड़े बड़े चुस्त ने ते पर्दे अंदर कोई नहीं। मैं सोचन लग पिया वां, ओए अब्दुल मतीन अज तेरा इंज करके वेखना, अज तेरा इम्तिहान हो गया ही। ऐ तू सफर भी करना ते तेरे सामने शैतान आके बैठ गया है। आंदे ने मैं होर ते कुछ नहीं सी कर सकदा, ना बीबी नू कह सकदा, ना मैं कोई दूजा अमल कर सकदा। मैं दिल अंदर सोचिया, ओए अब्दुल मतीन तेरे कोल कपड़ा है, अपनियां अखां दे सामने कपड़ा ही सुट लै। आंदे ने मैं कपड़ा सुट के सफर कीता ताकि मेरी नजरबाजी दी किसी किस्म दी कोई शिकायत न बन जाए। हदीसे पाक अंदर आउंदा है, पहली नजर ते जायज है, दूजी नजर ते इंसान गुनाहगार है। ते हदीसे पाक अंदर आउंदा है, कायनात दे लोगों अख दा जना वेखना है, जुबान दा जना बोलना है। ऐ वेना है ना ऐसियां चीजां जड़ियां हराम कर दित्तियां गईयां, तेरियां अखां जना पईयां कर दिया ने। दुनिया पे कोई पूछने वाला कोई नहीं, साइया कबर अंदर पकड़ लेना है। हजरात जहन्नम दे शोलियां नू बला दिता जाना है। हजरात तेनू पूछने वाला कोई नहीं, तेरी जुबान फर फर चल दी है, तेरे पीछे बड़े लंबे लंबे हथों वाले लोग ने, लेकिन सोने तेरी जुबान जना पे ही कर दी है। आका अलैहिस्सलाम ने फरमाया, ऐ नफ्से न जेड़ा ऐ नफ्स ते तमन्ना करदा ख्वाहिश करदा है, फलां चीज वेख लै, फलां चीज दे बारे गल कर लै। ते हदीसे पाक अंदर आउंदा है, बंदे दी शर्मगाह ऐसी है जेड़ी तस्दीक ते या तकजीब कर दी है। जेड़ी चीज दे अख ने वेखी है, जेड़ी जुबान तो बोलिया है, एदी शर्मगाह इस गल दी तस्दीक करेगी या तकजीब करेगी। एक बंदे ने फहाशा औरत ने वेखी है, एदे दिल अंदर तमन्ना पैदा हुई है, एदी शर्मगाह दी तकजीब ते तस्दीक तो पता चलेगा ऐ मुसलमान या गुनाहां अंदर डिग जाने वाला इंसान है। और सोने कदी यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम दा तस्करा ते वेखना, उन्हें की आखिया हई तालक मेरे करीब आ जा, दावत दिती है बुराई दी। ते ऐ यूसुफ की कहंदा, मैं रब दी पनाह अंदर आउणा वां, मैं अल्लाह दी पनाह अंदर आउणा वां, मैं ऐ कम नहीं कर सकदा। हजरात रब कोलों मदद मंगीए, अल्लाह ताला ने महफूज कर लिया है। असल अंदर ना असी तस्दीक ही नहीं करते, असी अल्लाह ताला कोलों ना तौफीक ही नहीं मंगते कि मौला मैनू बुराइयां तो बचन तौफीक दे दे। असी ना तौफीक नहीं मांगते। ये मजमून बड़ा लंबा जिहा है, बहुत लंबा मजमून है। इंशाअल्लाह फिर वेला मिलिया तो जरूर बयान करांगे। और सबक अज दा है अपने नौजवान दोस्तां नूं, और नबी पाक ने फरमाया जिहड़ी गल तुहानूं पता लग जाए ना नेकी दी अगे पहुंचाओ फर्ज हो जाता जे। ये 14 फरवरी नूं दिन आना 7 दिन बाद, मैं मुनासब समझिया ते गल की जाए। अपनी बतौरे खास नौजवान लड़की घर अंदर ने, खुले दिल उहदे नाल गल करो। शर्मा शर्मा के पुठिया रावां ते असीं अपनी औलादां ते भैणां भरावां नूं ला छड्डिया। खुले दिल समझाओ, बहना बेटी, ऐ मेरे भाई, ऐ नौजवान, ऐ दोस्त यार सज्जन बेली रिश्तेदार, गल है जी, ऐ गुनाह नहीं करना,
ਇਹਦੇ ਕਰੀਬ ਨਹੀਂ ਜਾਣਾ। ਤੇ ਇਹ ਜਿਹੜੀ ਸ਼ਰੀਅਤ ਹੈ ਨਾ, ਸ਼ਰੀਅਤ ਦੇ ਬਾਰੇ ਝਿਜਕੀਦਾ ਨਹੀਂ। ਕਿਸੇ ਨੂੰ ਸਿਖਾਉਣ ਲੱਗਿਆ ਨਾ, ਅਸੀਂ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਬਹੁਤ ਪਿੱਛੇ ਲੈ ਜਾਂਦੇ ਆ, ਬੈਕਫੁੱਟ ਤੇ, ਲੈ ਇਹ ਤੇ ਬੇਸ਼ਰਮੀ ਦੀ ਬਾਤ ਹੋਏਗੀ। ਤੇ ਸੋਹਣਿਆ, ਜੇ ਇਸ ਨੌਜਵਾਨ ਲੜਕੇ ਨੇ ਜਾ ਕੇ ਉੱਥੇ ਜ਼ਨਾ ਕਰ ਲਿਆ, ਬਦਕਾਰੀ ਕਰ ਲਈ, ਤੇ ਇਹ ਬੇਸ਼ਰਮੀ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਗੁਨਾਹ ਹੋ ਜਾਏਗਾ। ਠੀਕ ਹੈ, ਤੇ ਇਹ ਦੱਸਣਾ ਤੇ ਬੇਸ਼ਰਮੀ ਤੇ ਨਹੀਂ ਨਾ, ਸਮਝਾਣਾ ਬੇਸ਼ਰਮੀ ਨਹੀਂ। ਹੁਣ ਚੀਜ਼ਾਂ ਬੜੀਆਂ ਵਾਧੇ ਹੋ ਗਈਆਂ, ਹੁਣ ਜ਼ਮਾਨਾ ਬਦਲ ਗਿਆ ਹੈ। ਜਿਹੜੇ ਪਿਛਲੇ ਲੋਕ ਕਹਿੰਦੇ ਨੇ ਨਾ ਹਯਾ ਨਾਲ ਗੱਲ ਕਰੀਏ, ਹਯਾ ਖਤਮ ਹੈ। ਇਸ ਹਯਾ ਨੂੰ ਦੱਸ ਕੇ ਤੁਸੀਂ ਵਾਪਸ ਲਿਆ ਸਕਦੇ ਹੋ, ਸਮਝਾ ਕੇ ਵਾਪਸ ਲਿਆ ਸਕਦੇ ਹੋ। ਛੋਟੇ ਛੋਟੇ ਮੋਬਾਈਲਾਂ ਅੰਦਰ ਹੀ ਇਤਨੇ ਫੰਕਸ਼ਨ ਨੇ ਕਿ ਇਨਸਾਨ ਬਚ ਨਹੀਂ ਸਕਦਾ। ਫਿਰ ਵੀ ਮੈਂ ਇੱਕ ਜਗ੍ਹਾ ਤੇ ਨਾ AI ਆਰਟੀਫਿਸ਼ੀਅਲ ਇੰਟੈਲੀਜੈਂਸ, ਮੈਂ ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਸਵਾਲ ਕੀਤਾ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਕਿ ਬੰਦਾ ਬੁਰਾਈ ਤੋਂ ਕਿਵੇਂ ਬਚ ਸਕਦਾ ਹੈ, ਪੋਰਨੋਗ੍ਰਾਫੀ ਇਹ वो। ਉਹਨੇ ਇੱਕ ਬੜਾ ਨੁਕਤਾ ਮੈਨੂੰ ਦੱਸਿਆ, اور میں پھر انشاءاللہ کدی بیان کروں گا انشاءاللہ، وقت بہت زیادہ ہو گیا۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، اشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله، اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ ہماری مسجد میں الحمدللہ 15 فروری 2025 15 فروری نو انشاءاللہ اسے مسجد دے اندر پروگرام ہو رہا سیرت النبی کانفرنس دے حوالے دے نال، اور اے 21 سال، اے 21واں سال ہے، 20 سال پروگرام ہو گیا، اے 21واں سال انشاءاللہ پروگرام ہوئے گا۔ اور علماء دی کثیر تعداد، 12 اشتہار لگے نے تے ایتھے بھی لکھے نے، آ رہی ہے الحمدللہ۔ بہت بڑے شیخ نے، میں تانوں بطور خاص دعوت دواں گا کہ خالد بن بشیر مرجالوی حافظہ اللہ تعالی، انہاں دا بیان ضرور سنیا جے۔ بڑے محدث آدمی نے، بڑے شیخ آدمی نے، انہاں دا بیان ضرور سنیا جے۔ تے جڑی اہم بات ہے نا، اس پروگرام تے اخراجات بھی آنے نے، تے زیادہ خرچہ نا جڑے مہمان آنے ہوندے نا، اور اے مہمان نا اللہ دے مہمان ہوندے نے، دین سیکھن والے نے۔ نبی پاک نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ، وہ تہاڈے جو بہترین ہو جے جڑا بندہ قرآن سیکھدا ہے تے قرآن سکھاوندا ہے۔ ضروری نہیں کہ جڑا بندہ استاد دے سامنے بیٹھ کے تسی ہن گل سن رہے ہو نا، قرآن سیکھن ڈے ہو تے قرآن سکھاؤں ڈیا میں تے تسی سیکھن ڈے ہو تے الحمدللہ تسی اس حدیث دے مصداق ٹھہرو گے انشاءاللہ۔ تسی بہترین لوگ جے، قسم خدا دی تسی دین دی گل سن دے پے جے۔ تھوڑی بہتی جاب اندر اگا پیچھا ہو جائے نا تے کوئی گل نہیں، اے دین سیکھن اندر اگا پیچھا نہیں جے ہونا چاہیے۔ تسی بہترین لوگ ہو الحمدللہ۔ تے پروگرام ہے تے ایتھے اللہ تعالیٰ دے مہماناں نے آنا، تے اسی آپ ہی رل کے انہاں دا انتظام کرنا ہے، تے انہاں دے کھانے دا انتظام ضرور کیجئے گا۔ قاری صاحب نال رابطہ کریو۔ قاری صاحب تے کہندے نے میں چولاں اندر مٹر پاؤنے نے تے یا میں چنے پاؤنے نے، تے میں کہنا قاری صاحب اے نہ پایا جی، تہاڈی مہربانی، کو بوٹیاں 4 پاؤ، میرا تے دل یہ کردا ہے، یقین جانو۔ قاری صاحب میں پچھلے جمعے کہا سی تے قاری صاحب بیچارے اپنے کولوں تے تھوڑا پانے نے، اسی ہیلپ کران گے، مدد کران گے تے ضرور ہوئے گا، تے ضرور کر کے جایا جے قاری صاحب دے نال ہیلپ۔ تے الحمدللہ 3 دن پہلا قاری صاحب دس رہے نے ایک بچے نے ہور حفظ کیتا ہے۔ قسم خدا دی اے جڑا ساڈا دتا خرچ کیتا ہے نا، یہ ضائع نہیں جا رہا۔ ایک بچہ حفظ کر لیندا ہے تے ساری زندگی قرآن پڑھدا ہے، تسی 1 روپیہ بھی تے لایا نا تے تسی اکاؤنٹ کھول لیا اپنا نیکیاں دا، وہ تانوں ملن ہی نہیں ہے۔ تے میں ایک تانوں اور مثال دسنا، سارے مدرسے اندروں سارے کھٹو نکلے نا، سارے حفظ کیتا ہے۔ مثلا ایک مدرسے چ ساری زندگی 1000 بچے نے حفظ کیتا ہے، میں کہنا کہ 9999 بچے وہ حفظ کرن تو بعد بھی ناکام ہو گئے نے، ایک بچہ کامیاب ہو گیا نا تے تہاڈا پھر بھی فائدہ ہے، وہ تانوں پھر بھی عمل جڑا وہ کردا ہے نا تانوں نیکی ملدی رہنی انشاءاللہ۔ پروگرام ہوئے گا، دعا بھی کریا جے اور اے دے واسطے ہیلپ بھی تساں کرنی ہے۔
اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. قال الله جل شانه في القران المجيد: لقد كان لكم في رسول الله اسوة حسنة. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمین. آج ذرا ٹائم زیادہ ہو گیا، میں بڑا معذرت خواہ ہوں.